ہاتھ اٹھا کے آخو سبحان اللہ۔ آج ہاتھ کو زیادہ نہیں چاہ رہے تو سبحان اللہ، کتنے ٹینٹ نہ لینا لگ جائے، ذرا ایک باری ہاتھ اونچا کر کے آخو سبحان اللہ۔ ماشاءاللہ بڑے خوبصورت انداز میں بھائی فخر عباس تابع صاحب اپنی حاضری پیش کر رہے تھے۔ ماشاءاللہ کیڑے سچے سچے عاشق نے، جو ہی کنات کھلی دا باہر چلے گئے۔ آج کل دے 2019 دے عاشقانوں پھاکتے حضور دا ذکر سنانا پہنا۔ اللہ تانوں خوش رکھے، آباد رکھے۔ اس عاشق دے کیا کہنے، کئی آن گے، کئی اٹھ کے چلے جان گے، کئی اپنا پسندیدہ شخص سن کے گھر ٹر جان گے، کئی جا کے گھر بہ کے یوٹیوب تے لائیو سنن گے، ٹھیک ہے، لیکن اس عاشق دے کیا کہنے جیڑا کسے نقیب، قاری، خطیب، نعت خان واسطے نہیں، ساری رات جتھے بیٹھا ہے نبیوں دے سلطان واسطے بہ کے لبتے ہوئے سبحان اللہ تے دل جو آواز نکلے، آ میڈا ڈھولا کراں بیٹھی ذاتی، میں مقدی مقامہ تجھتیوں میں ہاری۔ اس عاشق دے کیا کہنے، اللہ پاک سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ اظہر فریدی برادران سجیدہ حسن نے آپ دے بڑے بھائی ساڑے بڑے کرم فرما مشفق مہربان بڑے بھائی جناب مظہر فریدی صاحب جو کہ چند دنہ تو تھوڑا علیل نے، اللہ پاک بیمار کربلا دا صدقہ آپ دی ہر الجھن سلجھنت بدل دے وے، بیماری نو میرا مالک شفاعت بدل کے ملک دے ہیریاں نو میرا مالک ہمیشہ سلامت رکھے۔ آج دی بابرکت محفل ساڑے مہمان بھائی محمد عمران صاحب 33-14 ایل تو قافلے دی صورت تشریف لے کے آئے نے، میں آپ کو خوش آمدید کہنا، اور جناب ڈاکٹر ندیم بلوچ صاحب 19-14 ایل تو آپ تشریف لے کے آئے، سجیدہ حسن نے آپ نو بھی خوش آمدید۔ چاہت ساؤنڈ، چاہت مووی بڑی چاہت بھی کھارے نے اور ہمیشہ چاہت بھی کھاندے نے، اس لئے تو ہون یہ چاہت صرف میاں چنوں تک محدود نہیں رہی بلکہ پھیل گئی ہے، ہونتے پنجاب داخری ضلع رحیم یار خان تک بھی یہ چاہت پہنچ گئی ہے، اور کل پاکستان محافل دے وچ الحمدللہ چاہت ساؤنڈ اور چاہت مووی اپنی چاہت کا اظہار کر رہے ہیں۔ مظفر گڑھ، تلبانی اور ضلع رحیم یار خان اور ملک دے طول و عرض آپ محافل اپنی نوکری پیش کر دینے، ہر نقیب، خطیب، نعت خان اور قرہ حضرات دا پسندیدہ اور ڈیمانڈ والا ایک ساؤنڈ چاہت مووی اللہ پاک کاروبار چھوڑ مجا مالک مزید برکتاں دا فرمائے۔ اس کل دے گواہ سارے نے کہ صرف انہوں نے چاہت نہ نہیں رکھے، حقیقت چاہت بھی ہے، جیڑا انہوں نے ملتا ہے انہوں انہوں نے چاہت ہو جاندی ہے۔ اللہ چودھری ظفر صاحب تہاڈی مسکراہٹ ہمیشہ ایویں سلامت رکھے۔ ایک نعرہ بلند کرو، ایک کلام تو انہوں سنانا چاہ رہے ہیں اور وہ نال جناب اظہر فریدی برادران صدا دینا، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ جیڑے ہاتھ نہیں پہچان دے تو انہوں کو گرم گرم انڈے کھوائیے، وہ گرم ہو کے بولو، مہربانی کرو، ایتھے نہیں بولو گے تو کتھے بولو گے؟ نعرہ تکبیر، ہاتھ پورا چوک کے جڑا بولے وہ دے جس سمجھ کبھی بیماری نہ آئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ بڑا خوبصورت کلام وہ دے چند اشعار اور مدر صاحب یہ وچ دو شعر میں سے سناواں گا جڑے پہلی دفعہ تسی سنو گے، میں پہلی دفعہ پڑھاں گا، وہ دی کمپوزیشن چیک کرنا۔ اے نظیر بھائی بڑا پیار کردے نے اور مسلسل رابطے چ رہے نے سارے نعت خاناں نال، ہن بھی ماشاءاللہ حاکم صاحب نوں لے آئے نے، حاکم صاحب پہنچ گئے نے۔ نظیر بھائی تسی تا پیار کردے ہو، لے کے بھی آئے ہو، چھڈن بھی جاؤ گے، پر کئی جگہ تے ساڈے نال انج ہوندا ہے، سانو فون کر کے کہندے نے جلدی آ جاؤ۔ کیوں جی؟ محفل تے عشاء تو بعد ہے، بھائی اثر ٹائم آ جاؤ۔ وجہ کی ہے؟ ساڈا علاقہ خطرناک ہے، ڈکیٹیاں ہوندیاں نے، ٹائم نال آ جانا۔ سانو ٹائم نال بلا لیندے نے، پہنچ گئے، اثر پڑھی، مغرب پڑھی، عشاء پڑھی، محفل شروع، 2 بج گئے، لنگر ہو گیا، سلام ہو گیا، دعا ہو گئی۔ ہن انہاں نوں آکھے نا بھی تہاڈے علاقے تے ڈکیٹیاں ہوندیاں نے، ٹائم نال تسی سدیا سی، ہن سانو روڈ تک تے چھڈ آؤ۔ پھر پتہ کی کہندے نے؟ ہاں ہائے تانوں رب تے یقین ہی نہیں۔ اینڈ دے سانو جدو محفل ہو جائے پھر ایمیں جی میں پڑھے اخبار ہوتا ہے، پھر اینج ہوندی ساڑھے نال، لیکن ایتھے پیار ملتا ہے۔ اسی لیے سارے ہر سال ماشاءاللہ ملک دے نامبر نعت خان جنہاں کو ٹائم کئی مہینے پہلے لینا پہندا ہے وہ ایتھے آ جاندے نے۔ اللہ پاک یہ محبت ہمیشہ قائم و دائم فرمائے۔ میں کلام سنانا چاہ رہے ہیں، جیڑا حضور دا ڈھڈوں عاشق بیٹھا ہے وہ ذرا ہاتھ اٹھائے، میں انشاءاللہ کھڑا ہوں، ہاتھ پورا اٹھائے، ہاتھ پورا
اٹھائے جڑا ڈڈوں عاشق ہے سونے دا اللہ نوکری قبول فرمائے جنہ حضور نال پیار کرتے ہو نا انہاں بولتا نہیں سکتے پر اظہار تے کر سکتے ہو ایک باری بولو سبحان اللہ شکریہ غم سارے بھول جاؤ غم سارے بھول جاؤ غم سارے بھول جاؤ ایک کلام میں 2 سال پہلے لکھیا سی غم سارے بھول جاؤ کیوں سرکار آ گئے غم سارے بھول جاؤ سرکار آ گئے کلام دا پہلا شعر توجہ کرنا ویسے شعر ہے لیکن شعراں وچوں شعر ہے اے شعر سننا میں نے کہا سارا جہاں سجا ہے کوئی پوچھے کہ یہ کیا ہے سارا جہاں سجا ہے کوئی پوچھے کہ یہ کیا ہے میں کہوں گا سرکار آخری عاشق تک جس کو ماں نے دودھ پلایا ہے نبی نبی کہہ کے جس کا ہاتھ نبی کے صدقے مالک نے دیا ہے اور سلامت ہے دونوں ہاتھ اٹھا کے سینے کی طاقت لگا کے آپ نے کہنا ہے آ گئے ہیں میں کہوں گا سرکار اور آپ نے کہنا ہے آ گئے ہیں اے ذرا حوصلہ بلند کرو کیڑا کلا کھے گا سرکار آ گئے ذرا ہاتھ چاہے اے دائیں بائیں دیکھنا جی دا ہاتھ تھلے ہوئے او دا آئی ڈی کارڈ چیک کرنا وہ میاں چنو دی دھرتی دا نہیں ہو سکتا جی دا ہاتھ تھلے رہ جائے ہاتھ پورا اٹھانے چاہت والے کیمرے کی آنکھ میں منظر محفوظ کیجئے گا میں کہوں گا سرکار آپ نے پوری طاقت لگا کے کہنا ہے آ گئے ہیں توجہ دعا کرتا ہوں جو سب سے اونچا ہاتھ اٹھائے اتنے بھرے مجمع میں سب سے اونچا بولے آ گئے ہیں دوسرے نمبر پہ آئے مالک اسے ماہ رمضان میں مدینہ دکھائے ماں باپ کے ساتھ دکھائے مرشد کے ساتھ دکھائے اور جو سب سے اونچا ہاتھ اٹھا کے کہے سرکار آ گئے ہیں پہلے نمبر پہ آئے اسے موت بعد میں آئے زہرا دا بابا دے کر پھیرا پہلے پا جائے میں کہوں گا سرکار آپ نے کہنا ہے آ گئے ہیں یہ منظر دیکھیے گا میں نے کہا سارا جہاں سجا ہے ظفر بھائی ایک کیمرے والے بھائی نو تسی کہو کہ ذرا کیمرہ پورا ہی کما دینا میں نو نہیں پتا ہوں کسے دا ہاتھ تھلے ہوئے گا یا زبان بند ہوئے گی پر اتنا دعویٰ ہے جیدے سینے تے دل وچ حضور دا پیار ہے جیڑا چاہندا ہے سونا میرے گھر پھیرا پا جائے میری کلی عرش بنا جائے وہ اپنی آواز قربان کر کے حضور کی رحمت تے مان کر کے آکھے گا آ گئے ہیں میں نے کہا سارا جہاں سجا ہے کوئی پوچھے کہ یہ کیا ہے اسے جا کے یہ بتاؤ سرکار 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 سے جا کے یہ بتاؤ سرکار آ گئے ہیں سرکار آ گئے ہیں ایک منٹ تھوڑا ہولے ہونا میں نے آواز سننا سرکار سرکار جڑا ہاتھ تھلے انہوں دسو بھی کامران نے دعا دیتی سی کہ جڑا ہاتھ چک کے اونچی بولے سونا ہو دے کر پھیرا پا جائے کیا تو نہیں چاہتا تیرے کر نبیاں دا پیر آ جائے یہ چاہنا پیر آئے یہ نہیں چاہتا نبیاں دا پیر آئے ہاتھ چک کے کہنا ہے سرکار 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 بیٹا نیچے بیٹھنا دابت بھائی سارا کلام چھوڑ رہا ہوں کیونکہ 2 نئے شعر پڑھنے لیکن اس کا مقطع دیکھیے گا پہنچے گا جب قبر میں کہنا ہے یہ کمر نے پہنچے گا جب قبر میں کہنا ہے یہ کمر نے جڑا چاہتا ہے قبر چ میں یہ آکھاں وہ ہاتھ چک کے اونچی بولے گا باقی چپ رہنا پہنچے گا جب قبر میں
میں کہنا ہے یہ کمر میں، اے فرشتوں ٹھہر جاؤ، سرکار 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 سرکار۔ میں پڑھتا ہوں پہنچے گا جب قبر میں کہنا ہے یہ کمر میں، اسٹیج والے ہاتھ چوک کے بولنا، پہنچے گا جب قبر میں کہنا ہے یہ کمر میں، اے فرشتوں ٹھہر جاؤ، سرکار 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 سرکار۔ اپنا تابس بھائی، تیرے میرے نبی کو لوگ کہتے ہیں معاذ اللہ نکرے کفر کفر نہ باشد، کہ سرکار بھی بشر تھے ہم بھی بشر ہیں۔ میں نے ایک کلام آج کل شروع کیا ہے، یہاں پہلی بار پڑھ رہا ہوں، دیکھتا ہوں آپ میرے ساتھ مل کے ان لوگوں کو کیا سوال کرتے ہیں۔ توجہ کیجئے گا، جیڑا پنچایتہ میں بہ کے حق گل تے بول سکتا ہے، آج نبی دے ذکر ہاتھ چک کے حق گل تے نہ بولیا نا، تو گھر جا کے شیشہ ویکھ کے اپنے مقدرہ تے روئے ضرور۔ ساری زندگی حضور دے ٹکڑیاں تے پلیا، میرے بچے حضور دے ٹکڑے کھاندے رہے، تے جدوں حق گل تے بولن دا وقت آیا میری زبان بند رہ گئی، میرا ہاتھ تھلے رہ گیا۔ وجہ کیے مقدرہ تے رونا ضرور ہے، شعر سن کے سمجھ کے بولنا ہے۔ کوہ طور تے جاندے سی حضرت موسیٰ رب نال ہم کلام ہون واسطے، کوہ طور تے اے شعر سن کے پھر دیکھنا بھی تسی کس قدر بول دے ہو۔ میں نے کہا سرے طور کوئی جائے اسے آپ کیا کہیں گے، سرے طور کوئی جائے اسے آپ کیا کہیں گے، سرے طور کوئی جائے اسے آپ کیا کہیں گے۔ اسٹیج والے پنڈال والے کوئی کھڑا ہے کوئی بیٹھا ہے، میں نے کوئی ایک بندہ دکھاؤ جیدے سینے عشق نبی ہوئے، اگلی لائن پہ ہوئے ہاتھ تھلے ہوئے یا زبان بند ہوئے، کامران فاروق عمر قادری نقابت ہی چھڑ دے گا۔ شاز دے دل دے کانال سنو، آج تک اتنا اونچی نہیں بولے ہونے جتنا اگلے جملے پہ بولو گے اے حضور کا کرم بولے گا۔ توجہ، سرے طور کوئی جائے اسے آپ کیا کہیں گے، جسے خود خدا بلائے اسے آپ کیا کوئی جائے اسے آپ کیا کہیں گے، جسے خود خدا بلائے اسے آپ کیا کہیں گے۔ ارے جو خطائیں معاف کر دے وہ خدائے لم یزل ہے، جو خطائیں معاف کر دے وہ خدائے لم یزل ہے، جو خطائیں بخشوائے اسے آپ کیا کہیں گے، جو خطائیں بخشوائے۔ یہ میرے لیے سند ہے، یہ دیکھیں یہ ہر ایک کو داد نہیں ملتی۔ جو خطائیں بخشوائے اسے آپ کیا کہیں گے، جو خطائیں بخشوائے اسے آپ کیا کہیں گے۔ بھائی مرتضیٰ سیال صاحب اور آپ کی جملہ ٹیم، آپ کی روح کی تسکین کے لیے میری حاضری کا فی الوقت یہ آخری جملہ سن کے سمجھ کے بولنا۔ میں نے کہا جو کرے کلام رب سے وہ لقب کلیم پائے، جو کرے کلام رب سے وہ لقب کلیم پائے۔ اللہ آپ کو سلامت رکھے، میرے لفظوں کی آپ نے قدر کی، دل سے دعا اللہ پاک آپ کو صحت کی بادشاہی کے ساتھ سلامت رکھے۔ میں نے کہا جو کرے کلام رب سے کوہ طور پہ وہ لقب کلیم پائے، کلام کرنے والا، توجہ کرنا، جو کرے کلام رب سے وہ لقب کلیم پائے، جو کرے کلام رب سے وہ لقب کلیم پائے۔ جس کا ہاتھ سلامت ہے ایک بار ہاتھ اٹھائے، ایک بار ہاتھ پورا اٹھانا، ایمانداری سے نبی کے نام پہ ہاتھ پورا اٹھانا ہے، جتنا اونچا بول سکتے ہو ایک بار بولو سبحان اللہ۔ اب آپ کو میں نبی کا واسطہ دے کے کہتا ہوں، ایک منٹ ٹھہرنا، ایک منٹ، نبی کا واسطہ دے کے کہتا ہوں، مجھے پتا تو چلے میں نے کس کس کے دل کی بات کی ہے۔ اگر آپ کا دل نہ بولنے کو کرے نہیں بولنا، ہاتھ اٹھانے کو دل نہ کرے نہیں ہاتھ اٹھانا، اور اگر ہاتھ اٹھا کر اونچا بولنے کو دل کرے تو ماں کے پیے دودھ کا حق ادا کر کے جتنا اونچا بولنے کو دل کرے اتنا اونچا بولنا۔ اگر دل یہ کرے کہ کامران قادری تو نے میرے نبی کی شان میں اتنا بڑا جملہ بولا
बनता है हाथ उठा के नहीं, मैं अब खड़े होके बोलूंगा, वो खड़ा होके बोले। लेकिन आज की रात की सबसे ऊंची आवाज आए, मैंने कहा जो करे कलाम रब से वो लक़ब करीम पाए, जो खुदा से मिलके आए उसे आप क्या कहें आए, जो खुदा से मिलके आए, जो खुदा से मिलके आए, जो खुदा से मिलके आए उसे आप क्या कहेंगे। तख्तो ताजो कलम नबी का है, सारा अरबो अजम नबी का है, उसकी आंखें दरश्के सावन है, जिसकी आंखों में नम नबी का है। खुला ये राज शबे में राज यारो, कायनात के सीने में दम नबी का है। अर्शे आजम से पूछ सकते हो, अर्शे आजम से पूछ सकते हो कितना ऊंचा कदम नबी का है, पूछ सकते हो कितना ऊंचा कदम नबी का है। अल्लाह आपको सलामत रखे। आपने बड़े कम वक्त में ढेर सारी मोहब्बतों से नवाजा, और ये आप खुद नहीं बोले, ज़हरा के बाबा जानी का करम बोला है। क्योंकि बाबा जी कई अहबाब ऐसे हैं जो पिंडाल में बैठे मूंगफली खा रहे हैं, कई ऐसे हैं जो पिंडाल में बैठे कुछ कुछ जो लेके आए हैं वो खाए जा रहे हैं और सुभान अल्लाह पिए जा रहे हैं। लेकिन वही बंदे उठ के बाहर जाएं, मूंगफली भी खाएंगे लेकिन दुनियावी गपशप में भी कह के भी लगाएंगे, ऊंचा बोलेंगे भी सही। फैसला हो नहीं गया, बाहर बोलना बंदे की अपनी मर्जी है, यहाँ बोलना ज़हरा के बाबा की मर्जी है। बाहर बंदा खुद बोलता है, यहाँ खुद नहीं बोलता बल्कि हुजूर का करम बोलता है। जितने हबाब यहाँ पे सुभान अल्लाह कहते रहे, नारे तकबीर और रिसालत का जवाब देते रहे, हाथ खुद ब खुद उठता रहे, वो समझ जाए कायनात का रब भी राजी है, आमना का लाल भी राजी है। और चौधरी गड्डी लैके निकलिया ना, चौधरी ते नाल ओदा कमी भी बह गया। वो कमी वैसे कमी सी पर ओदे विच कोई कमी नहीं सी। रस्ते च चौधरी नूं कमी कहंदा, चौधरी साहब गड्डी रोको। पूछा क्यों? मैं नमाज पढ़नी है। कमी कहता मैं नमाज पढ़नी है। चौधरी नूं भावें फोन आया या नहीं आया, चौधरी ने फोन लाया कान नाल, उन्हें कहा जा तू पढ़ा, मैनूं कोई जरूरी कॉल आई है, आ कोई जरूरी गल है। और जदों कमी नमाज पढ़न गया, उहदा दिल कीता मैं नमाज तो बाद मैं हुजूर दी जात ते दरूद पढ़ा। उहदा दिल कीता कि मैं कुरान दी तिलावत करां। बाहरों चौधरी दा बैलेंस मुक्या ते चौधरी ने आवाज दी, ओ नहीं मां किहड़ा तैनूं बाहर नहीं आण दे रहा। उन्हें आख्या चौधरी जिहड़ा तैनूं अंदर नहीं आण दे रहा। इत्थे आंदा होए जिन्हों कायनात दा रब पसंद करे, आमना दा लाल पसंद करे, हर बंदा आ नहीं सकता। और जितने आए हो तुहानू हाथ बन के हाथ मत्थे ते रख के कामरान फारूक कमर सलामे अकीदत पेश करदा है। और अज हर मिनट ते हर सैकंड ते 2019 दे विच फितने पैदा हो रहे ने, फितने नफसा नफसी का दौर है, हर बंदे नूं अपनी अपनी पई है। और तुसी रब दा जितना शुक्र अदा करो घाटे। इस पुरफितन दौर विच भी रब ने तुहानू हुजूर दी महफिल च आना नसीब कीता है। कोई बंदा गारंटी दे सकदा भी मैं सुबह तक जिंदा रहूंगा? कोई बंदा गारंटी देवे? ऐ मेरे नाल भाई ने जुबैर साहब, इन्हां कोल पुछो, इन्हां दा जवान कजन छोटे छोटे उहदे बच्चे मुंह हाथ धोने वास्ते बेसन ते गया, पानी उन्हें छट्टे 2 मारे ने जो उत्थे डिग गया, बिल्कुल ठीक ठाक। उठा के अस्पताल लै गए ने, चंद घंटे अस्पताल दाखिल रह गया। दुनिया फानी तू चंद घंटे जी कूच कर गया, टुर गया दुनिया तो। कोई पता नहीं जिंदगी का सांस दी लड़ी किस मुकाम से टुट जाए, कदों टुट जाए। इत्थों जिन्ने आयो घर भी जाना नसीब हुंदा या नहीं, किसी को कोई पता नहीं। लेकिन खुदारा जिस नबी ने कब्र जाना है ना, तो बाप छोड़ जाना है, बहन छोड़ जाएगी, दोस्त रिश्तेदार जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे, सारे कई मन मिट्टी पा के टुर जाणगे। जेड़े नबी ने कब्र च आके तेरे मेरे हक च बोलना है, खुदारा ओदे नाल वफा करो, उस नबी नाल वफा करो। इत्थे जिन्नी देर बैठो पिंडाल च बैठ के कह के ना लाना खुदा तो डरना, खुदा दे महबूब तो डरना। इत्थे बह के अपनी गप्पां नूं ना लगे रहना। और नाल किसी यार सज्जन दे कहण ते बेली आखे उठ चलिए, ओदे आखण ते हुजूर दी महफिल चों मुख फेर के घर ना टुर जाना। अगर बरोज़े क़यामत ज़हरा दे बाबा जानी ने चेहरा फेर के आख्या तू तो यार दे कहण ते टुर गया,
کی جواب دو گے؟ آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ بھائی اظہر صاحب نے صدا دے رہے ہیں، اس تو بعد بغیر نقابت دے فوراً علامہ صاحب تشریف لے آ چکے نے، انہوں دا خطاب شروع ہو جائے گا، اور اس تو بعد چند مصرے تانوں سنا کے مولا علی دی بارگاہ ایک دو منٹ چی جناب اعظم علی قادری صاحب جڑے نوجوان جنریشن دے بڑے محبوب ثنا خان آپ بھی ماشاءاللہ تشریف لے آ چکے نے، آپ کو صدا دیواں گا، اور آخر تے عالم اسلام دے معروف کروڑوں دلان دی دھڑکن نعت خان، نعت دو شاعر جنہاں دے لکھے ہوئے کلام ہر نعت خان پڑھ رہے ہیں، جناب الحاج احمد علی حاکم صاحب وہ بھی تشریف لے آ چکے نے، کائنات دے حاکم دی بارگاہ اپنی حاضری پیش کرن گے۔ انہاں تو پہلے چند مصرے ساڈا شاہ بھی حسین ہے بادشاہ بھی حسین ہے، وہ کلام سنا کے انہوں نے صدا دیواں گا۔ بس دو بندے گوڑے چھڑ دیں تو میں راضی ہوں، میں راضی ہوں، مہربانی ہاتھ چوکے بولنا نعرہ تکبیر، پورا ہاتھ اٹھا کے جڑا اچھی بولے ہوتا زور دنیا چ میرا مالک مکڑی نہ دے رہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، کرسی والے بھی بولو نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ طوفان آ رہا تھا مگر ڈھیر ہو گیا، میں نے علی کا نام لیا تو زیر ہو گیا، ایسی تاثیر ہے علی مولا کے نام میں جس نے لیا خدا کی قسم وہ شیر ہو گیا۔ نعرہ حیدری، نعرہ غوثیہ، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید، حق فرید یا فرید۔ تشریف لاتے ہیں گدائے در فرید، بین الاقوامی شہرت یافتہ ثنا خان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، میرے مدینہ پاک کے ساتھی جناب اظہر فریدی برادران دور حاضر کے مصروف ثنا خان، ہمارا فخر، ہمارا مان تنان، آپ بارگاہ سرور کونین میں اپنی حاضری پیش کرتے ہیں۔ دل سے دعا ہے اللہ پاک اس نعت کا صدقہ آپ کے بابا جانی کہ میرا مالک درجات بلند فرمائے، آپ کی والدہ کو میرا مالک صحت کی بادشاہی کے ساتھ سلامت رکھے، مظہر بھائی، عطر بھائی، اظہر بھائی، جملہ برادران اللہ پاک اور جملہ آپ کی پوری ٹیم کو میرا مالک حاسدین کے حسد سے محفوظ رکھے۔ ابھی انشاءاللہ کمال ہونے والا ہے، اظہر فریدی برادران اپنی خوبصورت حاضری کا آغاز کرتے ہیں۔ بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ورفعنا لک ذکرک، صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو، بندے بول نہیں رہے، آتے ہیں وہی جن کو، بھلے بھی آواز کاٹتے، آتے ہیں وہی جن کو، اور وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں جو سرور عالم کا میلاد مناتے ہیں۔ میں گزارش کروں گا یہ جو دوست شاہد ساؤنڈ والے ساؤنڈ کے ٹپو کے آگے کھڑے ہیں یہ بیٹھتے ہیں، کیونکہ نعت خان چاہتا ہے آواز کاننے چ وجے، تسی کھڑے رہے تھے کانڈے چ وجے، مہربانی کر کے ذرا تشریف رکھیں، جزاک اللہ۔ جی بسم اللہ۔ سبحان اللہ۔ اج حضور دا جشن منایا جا رہا ہے، میں 26/14 دے تمام خوشاکان مصطفیٰ میلاد کمیٹی دے اراکین نو مبارکباد پیش کرنا جنہوں نے میرے آقا دا جشن منایا ہے۔ دعا کرنا اللہ تعالیٰ دوستان دے گھر بار نو سجا دے، اور بالخصوص مبارکباد پیش کرنا اس علاقے دے او عاشق رسول جنہ دی محنت، جنہ نے محنت کی تھی، دن رات مصروف حضور بارگاہ نے، چودھری ظفر صاحب، چاہت موویز، چاہتی کو ساؤنڈ، پر تسی یقین کرو اسی جاندے رہنے ہیں کامران بھائی بھی تے چنگا ساؤنڈ لب جانا اس طرح ہی ہے جی میں کسے باہرلے ملک چ سکا پرا ٹکر گیا ہے، چنگا ساؤنڈ لب جانا کسے باہر والے ملک تے وچ نہ ٹکرے تا تے پھر جی میں بس تانوں پتہ ہے سارے انہوں شہادت دا انتظار، جی میں کلے بندے نو جنگل شیر ٹکر گئے،
اے گزارش کرانگا ہے بند کرواؤ دوست جتیاں دے نال سٹیج تے آ جا رہے ہیں یہ محفل دے ادب کے خلاف ہے میں محفل دا ڈرائیور ہوں میرے منصب دی ذمہ داری ہے بار بار کہہ رہے ہیں جے تسی نہیں کرو گے میں اٹھ کے جا کے اتنے ہاتھ جوڑ کے دوستان دی اپیل کرانگا مینوں اے دے وچ کوئی ٹینشن نہیں میرے کوئی سٹیٹس معیار نے کوئی کٹ نہیں جانا جنوں عزت رب نے دینی او دے اس طرح کرن نال کوئی عزت کٹ نہیں جانی اور میں انہاں دوستان دی جتیاں دے نال لگی ہوئی دھوڑ دا بھی غلام ہاں جڑے حضور دی محفل واسطے قدم اٹھے سبحان اللہ کامران بھائی رات اسی کٹھے رحیم یار خان سی خان پور کٹورا تو بڑا لمبا چوڑا سفر کر کے میں اتھے پہنچے ہاں تو میں ایک گل کہنے کوئی یار نہیں کہ جڑے نات خان فون نہیں چک دے وہ ظفر بھائی دے فون دا انتظار کر دے کہ سانو ظفر بھائی دا فون آئے اور اسی آن دی ریکارڈ میں گل کر رہے ہیں خوشامندی بندے تے ویسے ہی لانت ہے وہ لانتی ہوں دے خوشامد کر دے کسے دی ظفر بھائی نو اللہ زندگی صحت سلامتی عطا فرمائے اس علاقے دے وچ بہت تیزی نال دوسری پارٹی گردش کر رہی ہے بڑی تیزی نال لیکن یہ سیرا میں چاہت موویز اینڈ چاہتی کو ساؤنڈ نو یہ سیرا دینا وا کہ انہاں نے بغیر لالچ تو یہ کسی نے آکھا ہے جی ظفر بھائی آ گل لے تے اے اتھے پہنچے نے اللہ تعالیٰ میرے ویر نو مزید برکتہ عطا فرمائے اور 24-14 ایل دی تمام میلاد کمیٹی جنہاں دوستان نے آج دا میلاد سجایا ہے دعا کرنا اللہ تعالیٰ انہاں دے کاربار عزت آبرو چی حفاظت فرمائے اور دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے بڑے پیارے بھائی جناب آصف اجمل صاحب ابرار بھائی اور ماشاءاللہ میاں صاحب کہتے ماشاءاللہ ہے ہی پیار والے جی ہیں لوکی آدھا صافہ کسے نو منگوا نہیں دیں دے جلدی تے میں انہیں ویکھے کہ تے پانی ڈولے تے آدھے صافے نال حضور دے سٹیج دے تے پانی چوس رہے تے کوئی کردہ یار یہ سارا کچھ ادو ہی ہوں جدو دل وچ میرے آقا دا عشق ہوئے تے میں تانوں سلام پیش کرنا جی اللہ تانوں رنگ لاوے مزید اللہ برکتہ عطا فرمائے اور جنہیں عاشق آئے بیٹھے نے اللہ سارے عاشقان دے قدم قدم تے کروڑ ہار رحمتاں دا نزول فرمائے آمین اس دعا نال کہ یا اللہ ساڑی کشمیر دیاں ماما پہناں دی عزت آبرو دی حفاظت فرما اور ساڑے کشمیر نو آزادی عطا فرما آمین اس دعا نال میں اپنی نوکری دا آغاز کرانگا جڑا بندہ اس واسطے آئے کہ میں لنگر کھاون آیا وہ دے نال گل نہیں ہے جڑا اس واسطے آیا ہے کہ میں ساری زندگی مدینے والے دا لنگر کھانا ہے وہ سجا ہاتھ اٹھا کے اونچی آواز نال درود شریف پڑھ لے صلی اللہ علیہ یا رسول مرتضی سیال صاحب 99-15 تو پوری ٹیم نہ لائے لیں میں خوش آمدید پیش کرنا ایک باری اچھی آواز نہ یا اللہ جڑا تیرا سونا غلام میرے آقا دا غلام سجا ہاتھ اٹھا کے سینے دا زور لا کے اچھی آواز نہ درود شریف پڑھے یا اللہ اپنے حبیب دے غلام نو اسے سال مدینہ شریف دی حاضری صلی اللہ علیہ یا سجا ہاتھ اٹھا وسلم علیہ یا حبیب سبحان اللہ سبحان اللہ مہک گلاب کی مہک گلاب کی آنے لگی پسینے سے گلاب کی آنے لگی پسینے میرے خیال کو نسبت ہوئی مدینے سے میرے خیال کو نسبت ہوئی مدینے سے نبی کی آل سے الفت نہیں تو مر جاؤ
بہتر ہے ایسے جینے سے نبی کی آل کے نبی کی آل کے نبی کے در کے گدا تو رئیس ہیں محسن سوال ہی نہیں کرتے کسی کمی سے نبی کے در کے گدا تو رئیس ہیں محسن سوال ہی نہیں کرتے کسی کمینے سے سجا ہاتھ اٹھا کے صلی اللہ علیہ رسول اللہ سیدی یا نبی اللہ مینوں ڈھیر سارے حکم نے میں اپنے وقت دے وچ انشاءاللہ نوکری پیش کر لواں گا جو بھی پڑھاں گا ایک چٹی داڑھی والا بابا میں ٹکریا مینوں کہندا پتر او گل بناون والا کلام شروع کری ہیں سیدھے جے بابے ہوندے تے بابے نے دعاواں لینیاں چاہیدیاں نے ظفر بھائی اللہ سلامت رکھے اس سفر شامل ہو جاؤ بگڑے سارے غم بنانا اللہ بگڑے سارے غم بنانا اللہ ماڑیاں دی گل بنانا اللہ چل بولو ماڑیاں دی گل بنانا اللہ چل بولو ماڑیاں دی گل بنانا سجا ہاتھ اٹھائے کیڑا بندہ سجا ہاتھ اٹھائے اور میرے نالے سفرے شامل ہو جائے آج یہ سوچ کے جائے تے خواب وچ مدینے والا آ جائے دونوں ہاتھ اٹھا کے ماڑیاں دی گل بناوندا سر بولو ماڑیاں دی گل بناوندا سجا ہاتھ اٹھا کے جائے ماڑیاں دی گل بناوندا مدینے لے جائے تہاڈی حاضری ہوگی بیٹھ جاؤ بس سجا ہاتھ اٹھا کے اے عشق اور بڈھا بابا کھڑا ہو کے دونوں ہاتھ اٹھا رہے تے جوان دونوں بیٹھ کے بھی نہیں ہاتھ چک رہے دونوں ہاتھ اٹھا کے ماڑیاں دی گل بناوندا اللہ ذرا بولو ماڑیاں دی گل بناوندا ذرا بولو ماڑیاں دی گل
सखी दा नौकर जिस मालक ने हाथ दिते ने जबान दी है सोने मालक दा नाम दोनों हाथ उठा के गज के ले अल्लाह अल्लाह लोग पूछते ने बंदा मदीना पाक किवें जांदा बंदा पैसे नाल मदीने जांदा पासपोर्ट बनवाइए ते बंदा मदीने जांदा क्या बात मैं क्या नहीं फरीदी साहब बंदा मदीने किवें जांदा है मैं क्या बेलिया बंदा मुकद्दरा नाल मदीने जांदा है जेड़ा मुकद्दर वाले हाथ उठा के बोले सुभान अल्लाह चार दिल नाल अल्लाह अल्लाह कर दे जेड़े अल्लाह अल्लाह करते हैं जरा हाथ उठाओ केड़ा केड़ा रब दा आशिक बैठा है या अल्लाह जेड़ा दोनों हाथ उठा के तेरा नाम बुलंद करे आज ओदा वक्त बुलंद हो जाए 5 सेकंड हाथ थल्ले नहीं करने हाथों नु झंडे बना के लहरा के कहे अल्लाह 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 अल्लाह
ہاتھ اٹھائے مرشد آلہ جیڑا مرشد آلہ جیڑا مرشد آلہ جیڑا مرشد آلہ ہاتھ اٹھائے ہاتھ اچھا کر کے سب نے کہنے آج یکم ربیع ثانی ہو گئی ہے غوث پاک دا مہینہ شروع ہو گئے دونوں ہاتھ چک کے گج کے کہنے میرے غوث پاک بن جاندے اللہ کر دے تیرے اللہ اللہ کر دے او یار والے سانے اللہ اللہ کر دے تیرے اللہ اللہ کر دے میرے یار والے سانے تیرے اللہ اللہ کر دے تیرے اللہ اللہ کر دے میرے یار والے اللہ اللہ کر دے تیرے اللہ اللہ کر دے میرے لال قلم پر سونے تیرے اللہ اللہ تیرے اللہ اللہ کر دے او پیر سیال جانے تیرے اللہ کر دے تیرے اللہ اللہ کر دے یا اللہ یہ سارے عاشق رسول بیٹھے ہیں یہ سارے عاشق رسول بیٹھے ہیں یہ اپنے مرشد عاشق بیٹھے ہیں یا اللہ آج دی رات دا صدقہ آج یہ سوچ کے جان انہاں ساریاں نو عاشق رسول بنن دی توفیق عطا فرما اور راتی سون تے خواب شاملاں دا لال آ جائے دونوں ہاتھ چک کے کہنے جڑے اللہ اللہ کر دے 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 جڑے اللہ بابو جی سرکار دا مایا پڑھ کے او ذرا سبحان اللہ اللہ یا رسول اللہ آنکھو سبحان اللہ آنکھو سبحان اللہ بھائی نظیر صاحب یہ ساڑھا ویر ہے اور یہ ساڑھا بڑا پیارا ویر ہے اللہ انہوں سلامت رکھے جڑا کلام قبلہ بھائی کامران فاروق قمر قادری صاحب کہہ رہے نے میں وہ پیش کرانگا انشاءاللہ کو سبحان اللہ نظیر بھائی تم ایتھے آ یار میں تینوں ویکھنا ہے چھاڑے اس کام میں یار وہ منڈا رکھے ہے تو سے ایتھے ہو نعرہ تکبیر دو میں ہاتھ چوکے نعرہ تکبیر چودھری ظفر صاحب اور انہوں نے پوری ٹیم نو مبارکباد پیش کرنا اے کلام میرا خیال ہے اس پنڈچ میں پہلی واری پڑھن لگا راتی خانپور پڑھے کامران بھائی حکم دے رہے ہیں اس کلام دا میرے نالے سفر شامل ہو جاؤ پیر سید بابو جی سرکار گولڈا شریف دے شہزادے پیر سید بابو جی سرکار فرمانے گڈیاں
दोनों हाथ उठा के या अल्लाह जेड़ा दोनों हाथ उठा के ला इलाहा इल्लल्लाह पढ़े मरन तो पहले कलमा शरीफ जरूर नसीब हो। दोनों हाथ चौक के पढ़ने पढ़ ला इलाहा इल्लल्लाह पढ़ ला इलाहा इल्लल्लाह पढ़ ला इलाहा इल्लल्लाह कटी याद लेनो कटी याद लेनो कटी याद लेनो विच बैठे हसन हुसैन विच बैठे हसन हुसैन तेरे नबी का दिल का चैन पढ़ ला इलाहा इल्लल्लाह पढ़ ला इलाहा इल्लल्लाह पढ़ ला इलाहा इल्लल्लाह पढ़ ला इलाहा इल्लल्लाह कटी याद विच बाजार दियां कटी याद विच बाजार दियां कटी याद विच बाजार दियां सहाबा दा नौकर दोनों हाथ उठा के कटी याद विच बाजार दियां कटी याद विच बाजार विच बैठे चारे यार मियां विच बैठे यार मियां विच बैठे चारे यार मियां विच बैठे चारे यार मियां तेरे नबी बहन दिलदार मियां पढ़ ला इलाहा इल्लल्लाह पढ़ ला इलाहा इल्लल्लाह पढ़ ला इलाहा इल्लल्लाह कटी याद विच बाजार मियां कटी याद विच बाजार मियां विच बैठे चारे यार मियां विच बैठे चारे मियां तेरे नबी बहन दिलदार पढ़ ला इलाहा इल्लल्लाह मैं कह रहा ला इलाहा इल्लल्लाह की पढ़ने में ला इलाहा किन्नू किन्नू आंदा है जरा हाथ उठाए सारे ही आंदा है पूछने वाली गल ही कोई नहीं फिर दोनों हाथ चुक के कहने पढ़ ला हक ला या अल्लाह जेड़ा दोनों हाथ उठा के सीने का जोर ला के पढ़े अपने मुर्शद नाल मदीने जाए पढ़ ला इलाहा इल्लल्लाह पढ़ ला इलाहा पढ़ ला इलाहा हक ला इलाहा पढ़ ला इलाहा इस गड्डी दा रंग निराला इस गड्डी दा रंग निराला इस गड्डी दा रंग निराला रंग सबज तैयारो काला रंग सबज तैयारो काला रंग सबज तैयारो रंग सबज तैयारो काला एदा राखो कमली वाला पढ़ ला इलाहा इल्लल्लाह पढ़ ला इलाहा इल्लल्लाह जफर साहब भाई नजीर साहब और पूरे अहले स्टेज जिन्ने बंदे स्टेज पे बैठे या जिन्ने थल्ले बैठे ये शेर मैनू भी बड़ा पसंद है ते इंशाल्लाह आज तो बाद तुसी भी पसंद ना सुनोगे शेर एडा बड़ा है मेरे आका दा फरमान जिदा मैं मौला दा अली जिदा मैं मौला दा अली ये फरमान किन्ना दा है आका दा मेरे आका फरमाया जिदा मैं मौला दा अली हुण जिदा अली मौला है और हाथ थल्ले नहीं रखे मैं भी हाथ चुकांगा तुसी भी हाथ चुकने ने दोनों हाथ चुक के लहरा के सब ने कहना इस कट्टे पे खूब निराली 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 एदा मौला अली एदा मौला अली एदा मौला अली बल्कि दोनों हाथ चुक के साडा मौला अली वाली
किड्डा नसीब वाला पुत्र है, वो किड्डी नसीब वाली मां है, वो किड्डी नसीब वाली मां है जिदा पुत्र हजूर दे मिलाद विच बैठ के दोनों हाथ चुक के ते की कह रहे हैं, अली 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 फरीद के दरबार तक दुआवां करता जावांगा, जेड़ा दोनों हाथ चुक के बोले अली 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 भाई कामरान साहब ने हुने हुने बैठ के एक शेर लिखे तो मैं हुने हुने पढ़ने लगा, तवज्जो फरमाना। हाँ गड्डी पे सबनों प्यारी जिन्हों प्यारी है हाथ चुके, गड्डी पे सबनों प्यारी, गड्डी पे सबनों प्यारी, बिच बैठी खलकत सारी, बिच बैठी खलकत सारी, बिच बैठी खलकत सारी, लबात सब दे ला इलाहा इल्लल्लाह, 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 ला इलाहा इल्लल्लाह। गड्डी ते सबनों प्यारी, बिच बैठी खलकत सारी, बिच बैठी खलकत सारी, लबात सब दे ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ला इल्लल्लाह। पता है कि लिखण वाला एवें नहीं लिखदा, कुछ देख के लिखदा। मैं जदों तुसी कलाम शुरू किया मैं सारे नूं तकिया, फिर मैं सोचिया भी सारे हाथ चुक के पढ़ भी रहे ने ला इलाहा इल्लल्लाह, सारे पढ़ रहे ने ते ये भी गड्डी है ते जा मदीने रही है। क्या बात है, हुण पढ़ो जेड़ा मदीने वाली गड्डी च गड्डी ते सब नूं प्यारी है। या अल्लाह जेड़ा उच्ची सुभान अल्लाह बोले रमजान शरीफ च मदीने जाए, या अल्लाह जेड़ा इस तो उच्ची आवाज नाल बोले अपने मुर्शिद नाल मदीने जाए, सुभान अल्लाह जेड़ा इस तो उच्ची आवाज नाल बोले रवि मदीना गड्डी ते सबनों प्यारी, गड्डी ते सबनों प्यारी, विच बैठी खलकत सारी, विच बैठी खलकत सारी। हुण कोई चुप ना रहे, कोई चुप ना रहे, हाथ चुक के कहे ते लबात सब
तहकीक नाराए हैदरी। फरमाइश एक शेरी में दा पढ़ांगा, मेरे उस्ताद मोहतरम दा पढ़िया होया, मैं कोशिश करांगा कि सारे शामिल हो जाओ। थल्ले कदम मोहल्ला उत्ते अर्श मोहल्ला, आखो सुभान अल्लाह। थल्ले कदम मोहल्ला उत्ते अर्श मोहल्ला, थल्ले कदम मोहल्ला उत्ते अर्श मोहल्ला, जेड़े जांदे ने मदीने उत्थे करन लाला, जेड़े जांदे ने मदीने उत्थे करन लाला। कौन कौन मदीना पाक जाना चाहते हाथ चुके, जेड़े जांदे ने मदीने उत्थे करन लाला, जेड़े जांदे ने मदीने उत्थे करन लाला, जेड़े जांदे ने मदीने सो रब दी आमद दा बेड़ा पार हुंदा है। दोनों हाथ चुके आशिकां नूं सोने दियां गलियां दीदार हुंदा है, आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार हुंदा है, आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार हुंदा है, आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार हुंदा है। दोनों हाथ चुक के कहने हां, आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार हुंदा है, दीदार हुंदा है, दीदार हुंदा है, दीदार हुंदा है ते बेड़ा पार हुंदा है। आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार हुंदा है, आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार हुंदा है, आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार हुंदा है, आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार हुंदा है, आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार हुंदा है। चावां नाल रोज़ दियां गलियां में चुम्मला, अल्लाह आज साहब तुहानू फिर मदीने ले जाए। चावां नाल रोज़ दियां गलियां नूं चुम्मला, चावां नाल रोज़ दियां गलियां नूं चुम्मला, शहर मदीने दियां गलियां च घुमला, शहर मदीने दियां गलियां च घुमला, शहर मदीने दियां गलियां च घुमला, शहर मदीने दियां गलियां च घुमला। मैं ते कामरान भाई असी अल्लाह का शुक्र है हर साल कट्ठे ही उत्थे मदीना शरीफ जाने हैं। ते एक साल ते इवें होया कि मैं ते कामरान भाई असी मदीना शरीफ सी उदों ते असी एवें निकल पे मदीना पाक। सानू कोई पता नहीं कि अगे गली केड़ी है, अगे की होएगा। असी क्या यार इस नीयत नाल फिरने कि इत्थे मेरे आका फिरदे रहे, इत्थे सहाबा फिरदे रहे ने, इत्थे हसनैन करीमैन फिरदे रहे ने। या अल्लाह जिन्ने बैठे ने सब नू मदीना पाक दी हाजिर नसीब फरमा। या अल्लाह जेड़ा दोनों हाथ उठा के बोले आज इत्थे मदीने दी मोहर लग जाए, हत्थां नू लहरा के गज के कहने हां चावां नाल रोज़ दियां गलियां नू चुम्मला, चावां नाल रोज़ दियां गलियां नू चुम्मला, शहर मदीना गलियां च घुमला, शहर मदीने दियां गलियां च घुमला। जिन्नू अख चांदे ओनू दर ते बुलांदे ने, जिन्नू अख चांदे ओनू दर ते बुलांदे ने, जिन्नू अख चांदे ओनू दर ते बुलांदे ने। आका दी जिन्नू अख चांदे ओनू दर ते बुलांदे ने, जिन्नू अख चांदे ओनू दर ते बुलांदे ने। आका दी हाँ उत्थे नगद दे सौदे सारे, मुकद्दर वाला हाथ उठाए, मुकद्दर वाला। उत्थे नगद दे सौदे ने सारे, उत्थे नगद दे सौदे ने सारे, हाथ चुको यार। उत्थे नगद दे सौदे ने सारे, कदे नहीं उधार हुंदा है। आशिकां नूं सोने दियां गलियां हुंदा है, आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार हुंदा है, दीदार हुंदा है, दीदार हुंदा है, दीदार हुंदा है ते बेड़ा पार हुंदा है। आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार हुंदा है, आशिकां नूं सोने दियां गलियां च रब दा दीदार हुंदा है। नारा हैदरी अल्लाह मोहम्मद चार यार हाजी ख्वाजा मुज़फ़्फ़री। बल्कि जेड़ा टाइम शेड्यूल है उन्होंने मलहूज़े खत रखते होया मैं दो शेर जेड़े मदीना पाक बैठ के लिखवाए। अच्छा बंदा सुभान अल्लाह आपे नहीं कहता, मैं तुम्हें एक गल दसी
کوئی سمجھے نا میں آپ پہ آکھاں گا سبحان اللہ نہیں، سونا کرم کردہ ہے تے بندہ سبحان اللہ کہتا ہے، جیڑا چاہتا ہے میرے تے کرم ہوندہ رہے وہ بولے سبحان اللہ، اچھی آواز نہ بولو سبحان اللہ۔ اللہ تعالیٰ سب نو مدینہ پاک دی زیارت نصیب فرمائے۔ دو اشعار اے بھی فرمائش ہے کہ میں دو اشعار پڑھ کے مولا علی سرکار دی بارگاہ وچ نوکری پیش کراں گا۔ ہاں مدینے والیاں جنو یاد کریے یاد کردا مدینے والیا یا اللہ اجلال دا صدقہ سانو سب مدینہ پاک دی حاضری نصیب فرما۔ شاعر جڑا حضور دی بارگاہ عشق نال کی لکھ رہے مدینے والیا بسے روضہ تیرا مدینے والیا بسے روضہ تیرا مدینے والیا بسے روضہ تیرا یا اللہ جڑا ہاتھ چکی ہو تو کر واسطہ رہے مدینے والیا بسے روضہ تیرا مدینے والیا بسے روضہ تیرا نہیں تیرے دیا کوئی جہان دے خدا دے جانیا محمد مصطفیٰ خدا دے جانیا محمد مصطفیٰ نہیں تیرے دیا کوئی جہان دے مدینے والیا بسے روضہ تیرا مدینے والیا۔ چاہت موویز دے کیمرے ذرا بھائی کیمرہ گھمائی جڑا ختم نبوت تے ایمان رکھ رہے کہ میرا نبی آخری نبی ہے، چاہے وہ سٹیج تے بیٹھا ہے چاہے پنڈال سے بیٹھا ہے، عقیدہ ختم نبوت ہے کہ میرا نبی آخری نبی ہے، اور دونوں ہاتھ چوک کے بولے نہیں تیرے گیا کوئی جہان دے مدینے والیا بسے روضہ تیرا مدینے والیا بسے روضہ تیرا مدینے والیا۔ سارے زمانے میں کاری او تو ہو گئے حیران، سارے زمانے میں کاری نعرہ تکبیر، نعرہ رسالت۔ ماشاءاللہ ہماری خوشبختی آج کی بابرکت محفل میں جن کا خصوصی خطاب سرمایہ اہل سنت ناز اہل سنت ہمارے مہمان گل گلشن علی آل نبی اولاد علی شہزادہ غوث الورا محترم مقام عزت مآب روحانی پیشوا کشتہ عشق مصطفیٰ حضرت قبلہ مخدوم پیر ثانی سرکار چشتی الحسینی دامت برکات مالیہ پوری شان پوری وجاہت کے ساتھ آپ ماشاءاللہ سٹیج کا حسن بن چکے ہیں۔ اظہر بھائی کے فوراً بعد آپ کا ایمان افروز اور باطن سوز خطاب سننے کو ملے گا۔ آپ سب ہاتھ اٹھا کر سینے کا زور لگا کر استقبال فرمائیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ کچھ بندیاں دے ہاتھ کتھے گئے؟ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید۔ کہیے سبحان اللہ۔ قبلہ کروڑاں دلان دی دھڑکن ساڑھے متھے دا جمر قبلہ پیر ثانی شاہ جی سرکار آپ اپنے نورانی چہرے نال تشریف فرما ہوئے نے سونا سید آنکھو سبحان اللہ یار۔ میں تمہیں ایک گل دساں آن دی ریکارڈ ایک گل ریکارڈ کر لینا سنا دینا جا کے لوکاں نوں جن نے سیدان دی قدر کیتی ہے پھر اس بندے دی پوری جگ نے قدر کیتی ہے تے جنہ نے سید دی قدر نہیں کیتی وہ ذلیل و رسوا ہو گئے۔ بس ایک گل میری یاد رکھنا، میں
بس اپنا نذیر چودھری نذیر صاحب آکھو سبحان اللہ چودھری نذیر صاحب دی فرمائش اور آخر تے مولا علی سرکار دی بارگاہ نوکری اور اجازت چاہاں آپ تشریف رکھیں اچھا تو کوئی ٹیبل اگر ہو جائے تو پھر منگواؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یا اللہ محمد جار یار حاجی خواجہ مظفری میں اختتام دی جانب آ رہے ہیں دو شعر میں اس کلام دے پڑھنے میں چودھری ظفر صاحب ایک کلام میں نوں آپ دی جان نالوں زیادہ قیمتی جے میں آپ دی حسین سماتا دے نظر اور دعا نال امت دے احسان علی دے بچیاں دا جیڑا سیدان دا نوکرے بولے سبحان اللہ شاہ جی سرکار آپ دے قدمہ تے ہاتھ رکھ کے بڑا بڑا دو تین شعر پڑھنے نے میں امت تے احسان علی دے بچیاں دا امت تے احسان علی دے بچیاں دا ہاتھ اٹھا کے دیتے احسان ہے امت تے احسان علی دے بچیاں دا امت تے احسان علی دے بچیاں حسنین دا احسان ہے ذرا ہاتھ اٹھائے کنجوس بندہ ہاتھ پھلے رکھے بیٹا سیدہ دا نو کرے ہاتھ لہرا کے گج کے کہے گا آمد تے احسان علی دے بچیاں دا آمد تے احسان علی دے بچیاں دا اے کلمہ تے قرآن اے کلمہ تے قرآن علی دے بچیاں دا امت تے احسان علی دے بچیاں دا امت تے احسان علی دے بچیاں دا میں بڑی بڑی گل کر گیا جڑا رہ گیا جنہیں کلمہ شریف پڑھے ہے جنہیں کلمہ شریف پڑھے حسنین کریمین دا صدقہ وہ ہاتھ اٹھائے ہاتھ اٹھا کے کہنے کلمہ تے قرآن اے کلمہ تے قرآن علی دے بچیاں دا امت تے احسان علی دے بچیاں دا امت تے احسان علی دے بچیاں دا امت تے احسان علی دے بچیاں دا زلف ولیل نہ بھیٹر والے شہزادے شہزادے لاٹا نال نبی نے پالے شہزادے او لاٹا نال نبی نے پالے شہزادے ہاتھ اٹھا کے بولو لاٹا نال نبی نے پالے شہزادے وہ کدے توڑیا نہیں آمان کدے توڑیا نہیں آمان علی دے بچیاں دا امت تے احسان علی دے بچیاں دا امت تے احسان علی دے بچیاں دا کامران بھائی ظفر صاحب اے سید دے قدمہ تے ہاتھ رکھ کے اے شعر پڑھن لگا اس بندے تو بڑا کنجوس بندہ کوئی نہیں جڑا اس شعر تے ہاتھ تھلے رکھے سادات تو معافی مانگ کے سادات آرام نال تشریف فرما رہے ہیں انہاں دی نظر کر رہے ہیں شعر جڑا سجدہ نہ نہ کرے ہاتھ اٹھائے اس بندے تے دکھی جاواں گا کہ ایڈا بڑا شعر پڑھن لگا تے وہ بندہ پھر بھی ہاتھ تھلے کر کے بیٹھے ہاتھ اٹھاؤ ذرا گواہی ہو جائے ہاتھ اٹھا کے ثانیہ نبی دا کوئی آیا نہیں آیا نہیں ثانیہ نبی دا کوئی آیا نہیں آیا نہیں ہاتھ اٹھا رب نے ناور گاہر بنایا ہو رب نے ناور گاہر بنایا
شیر آخری شیر اور میں وہی پڑھا لگا چودھری نذیر میری کانڈ تے کھڑا ہے تے جدوں دا میں اتھے آیا مینوں یہی گل کہی جا رہے ہیں کہ وہ شیر پڑھنا ایکو شیر پڑھ کے اجازت لین لگا کوئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری میرے آقا دا فرمان حدیث مبارک جی میرے آقا دا فرمان جس کا میں مولا اس کا علی مولا مقدر اللہ شامل ہو جائے قبلہ شاہ جی اپنا لکھے ہوئے شعر پڑھ کے دی اجازت چاہوں گا چنگا لگ جائے پیارا لگ جائے سونا لگ جائے علی والا زمین تو پچ یا آسمان تو پچ کیا شان علی سارے جہاں تو پچ مولا علی دے ذکر دل خوش نہیں ہویا جا اس گل دا پتا اپنی ماں تو پچ چنگا لگ جائے پیارا لگ جائے سونا لگ جائے چنگا لگ جائے پیارا لگ جائے سونا لگ جائے علی والا جڑا علی والا جو دا ہاتھ چکے والے چنگا لگ جائے علی والا سونا لگ جائے علی والا سونا لگ جائے علی والا سونا لگ جائے علی والا علی والا سونا لگ جائے علی والا کسی میدان وچوں کسی میدان وچوں سن لے نہیں بھجدے علی نہیں بھجدے علی والا نہیں بھجدے علی والا چند دن پہلے انڈیا نے پاکستان نال چھیڑ چھاڑ کی تھی چودھری نذیر صاحب کہہ رہے ہیں فریدی صاحب ہوں میں پڑھو جی میں کھاریاں جیلم پڑھے جی میں جیلم پڑھے ہوں میں پڑھو کڑا کڑا سننا چاہتا ہے بولے سبحان اللہ چند دن پہلے انڈیا نے تھوڑی جی چھیڑ چھاڑ کی تھی پاکستان نال تے پاکستان دے فوجیاں بڑا سونا جواب دیتا جڑا پاک فوج دے نالے بولے سبحان اللہ میرے پاک فوج نے بڑا سونا جواب دیتا اسی نات خانا اسی بارڈر تے نہیں لیکن اسی اپنی انداز نال جواب دے رہے ہیں اسی اپنے انداز نال جواب دے رہے ہیں پاکستانی بندہ چپ نہ رہے دونوں ہاتھ چوک کے بولے کسی بھی میدان وچوں کسی بھی میدان وچوں کسی بھی میدان وچوں موٹی سن لے نہیں بھجدے علی اپنا لکھا ہے اپنا لگا مولا علی سرکار کا ذکر کریے نا ایتھے تے کوئی ایسا چہرہ نہیں جیدہ چہرہ ماڑا جا 19 ہویا ہوئے ایتھے تے سارے مولا علی دے عاشق بیٹھے نے جڑا صحابہ دا نوکر ہے ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ آخری شعر میری حاضری دا زندگی رہی تے پھر ملاقات ہوئے گی نال خوشی دے انہیں پتہ چل جانا ہے ہاں نال خوشی دے اللہ کو لو معافی منگے کہ میرے نبی نے فرمایا نبیوں دے سردار نے فرمایا کہ جیدہ میں مولا ہوں دا علی مولا جیدہ مولا علی یہ دونوں ہاتھ چوک کے بولے
یہ میری